رأیت ربی، میں اپنے رب کو دیکھا ہے ہسی صورت. یا رسول اللہ تو سر رب نو ویکھیا. جس ایک فطرتی سوال ہے، حدیث نہ ہوئے تو میں مجرم علماء بیٹھے نے، مولوی جھوٹ بولے زبان کٹو، چور چوری کرے تے ہاتھ کٹو، گل غلط ہوئے میں ذمہ دار ہاں، آڈیو ویڈیو ریکارڈ حدیث بخانا کم میں منانا کم نہیں. فرمایا رأیت ربی فی احسن صورت، میں رب نو سونی صورت چ ویکھیا. اور یا رسول اللہ پھر تساں رب ویکھیا؟ فرمایا رأیت ربی فی احسن صورت، میں تے رب نو سونی صورت چ ویکھیا. یا رسول اللہ ساڈا رب بڑا سوہنا ہوے گا، قرآن دسدا پیا. فرمایا اللہ بڑا ہی سوہنا ہے. اللہ بولو زور نہ کہہ لو، اللہ بڑا ہی سونا ہے تے اللہ سونا ہے، سونے نال پیار کرتا. قرآن آندا اللہ سونا ہے تے سونے نال، سونے نال اے نہیں کہ یورپ دا ہوے رنگ گورا ہوے، نہیں، دل دا سونا ہوے. کیڑا دل سونا ہوندا؟ جس دل وچ ذکر یار وچے. امام الانبیاء دی محبت ہوے، رب دے نال پیار کردے، سونا دل ہوے. مدینے دے مکے دا چودھری بڑا حسین سی ابو جہل، مگر سونا بلال سی جدے دل وچ میرے نبی پاک دی محبت سی. اور مسلمان بھائیو اس واسطے حسین جیڑا سی جنہوں جنتیاں حوراں جدے واسطے ترستیاں نے وہ بلال پاک نے. اس واسطے مسلمان بھائیو اللہ دے نزدیک سونا ہوے جدے دل وچ یار دی محبت ہوے، کفر و شرک گستاخی تو پاک ہوئے، میرے نبی پاک دی محبت نال سرشار ہوئے. تو مرض کرنا پہ فرمایا اللہ سونا سونے نال پیار کر دے. رب العالمین دے پیارے محبوب پھر تسا رب ویکھیا؟ فرمایا ویکھیا. رب سونا سی، بہت سونا. یا رسول اللہ کے ہو جیا سی؟ فطر دیجئے سوال ہے کہ ہو جیا سی؟ اٹھاؤ مطالعہ اور مسرات. فرمایا میرے نبی نے، امام الانبیاء فرماتے ہیں مرانی فقط رال حق، جس میں نو ویکھ لیا اسے رب نو ویکھ لیا. حدیث بکھانا میرے ذمہ. فرمایا مرانی فقط رال حق، جس میں نو ویکھ لیا اسے حق نو ویکھ لیا. کیونکہ میرا نبی اللہ دے حسن و جمال دا پرتاؤ، عکس تے فیض نور دا. تو مسلمان بھائیو توجہ فرمانا ذرا غور فرمائیو امام الانبیاء دی عظمت و شان. فرمایا انہاں لوکاں نوں کہہ دے جے تسی اللہ نال پیار کردے ہو تے میرے نبی نال پیار کرو. اے دے نال پیار کرنا رب نال پیار کرنا ہے. اے دے نال پیار کرنا رب نال پیار کرنا. تے جو دن وارو تجلیات جلوے ویکھنا چاہندے ہو، چاہویں میرے نبی دی زیارت کرو. دیکھنے والے بریلی دے تاجدار بولے دیکھنے والے تو کہتے ہیں اللہ اللہ. دیکھنے والے تو کہتے ہیں اللہ اللہ. دیکھنے والے تو کہتے ہیں، دیکھنے والے تو کہتے ہیں اللہ اللہ. ساڈا عقیدہ کی ہے والا حضرت امام اہل سنت کروڑا نہیں لا تعداد رحمتاں تیرے مزار تے. آہا کیسا سونا عقیدہ. دیکھنے والے تو کہتے ہیں اللہ اللہ، مگر ساڈا عقیدہ کی یاد آتا ہے خدا دیکھ کے صورت. دیکھنے والے دیکھنے والے دیکھنے والے تو کہتے ہیں اللہ اللہ، مگر یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری. مل کے کہہ لو یاد آتا ہے خدا دیکھ کے صورت. مرانی فقط رال حق، یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری. تو
تو مرض کرنا بے فرمایا اگر میرے نال محبت کر دے ہو تو پھر کی کرو فتبعونی میرے حبیب دی اتباع کر لو اللہ ایدہ قرب رب دا قرب ہے ایدہ قرب ایدے منہ گل نکلے دی تعمیل کرنی اللہ دے حکم دی تعمیل کرنی نہیں ہوتے رسول وقت اطاعت اللہ تو مسلمان بھائیو توجہ فرمانا ذرا معلوم ہو یا فتبعونی دے وچ ایک اشارہ ہے باریک جیا توجہ فرمانا ذرا سادے لفظ نال تاکہ ہر بندہ سمجھے اتباع ایک تے نقش قدم تے چلنے تے کی ہو دی جاندی ہے جڑا سارے نالوں اعلیٰ سمجھے آ جائے اللہ نماز پڑھے فتبعونی دا معنی صحیح ہے کہ اتباع کرے اتباع دا معنی کیے نماز پڑھے تے یار دی ادا سمجھ کے روزہ رکھے تے یار دی ادا سمجھ کے ہر عمل کرے تے نبی دی ادا سمجھ کے نبی دی غلامی کرے نبی دی غلامی کرے جس طرح جناب صدیق اکبر رضی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ حجر اسود نو چمن لگنے بخاری موجود ہے حدیث نہ ہوئے تے میں مجرم پر بنا عشق نبی بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخار ان کو نہیں آتی بخاری عزیزان گرامی تو مرض کرنا پیا میرے نبی دی حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بخاری شریف گواہ ہے بخاری دی حدیث موجود ہے حجر اسود نو چمن لگے نے فرمایا او حجر اسود میں تینوں کدی نہ چمدا میں تے اس واسطے چمنا پیا میری سرکار نے چمیا میں تے اس واسطے چمنا پیا میری سرکار نے چمیا ہے اے ہے انہوں نے اتباع مغز قرآن مغز قرآن روح ایمان جان دی ہست حب رحمت للعالمین مقصد روح ایمان و جان دی ہست حب رحمت للعالمین قرآن حدیث دا نام لئیدا جائے تے جے میرے نبی دی محبت نہیں نا سمجھو ہے میں قرآن تے سارا میرے نبی دی نات ہے میرے نبی دی عظمتاں تے شانہ بیان کرتے فرمایا جی اللہ نال پیار کر دو ترے مصطفیٰ دی غلامی کرو کس طرح کرو اور پھر بخاری دی حدیث پیش کر دینا امام الانبیاء تشریف فرما دیں حدیث ذرا توجہ نہ سنے جے غور نہ سنے جے امام الانبیاء نے فرمایا کسی ایسے درخت دا نام لو جڑا مومن بھی مانند ہے مومن بھی مانند ہے کوئی درخت ایسا دسو جڑا مومن بھی مثل صحابہ فرماندے نے ساڈیاں نظراں جنگلاں وچ ٹر گئیاں کہ کیڑا درخت ہوے گا جڑا مومن دی طرح کیڑا درخت ہے جڑا مومن دی طرح حضرت غالباً اگر میں غلطی نہیں کرتا پیا تو اصلاح فرما دینا میری میرا خیال ہے عبداللہ بن عمر فرماتے نے کہ میری عمر چھوٹی سی میں سمجھ آ گئی سی مگر بزرگ صحابہ دے احترام دی وجہ تو میں خاموش ہوں امام الانبیاء نے فرمایا ایسا درخت سو جڑا مومن دی مانند صحابہ فرماتے نے ساڑیاں نگاہاں جنگل میں چلیاں گئیاں کیڑا درخت ہوئے گا سوچ سوچ کے خاموش ہو گیا آکھے اللہ جانے اللہ دا رسول جانے یا رسول اللہ سمجھ نہیں آ رہی آپ ہی فرما دو اللہ جانے اللہ دا رسول جانے امام الانبیاء نے فرمایا کھجور سبحان کی فرمایا
فرمایا کھجور مومن دی مثل مومن دی مانند کیویں تسی ویکھیا ہوگا پت چڑھدا جدوں موسم ہوندا ہے خزاں دا موسم ہوندا ہے ہر درخت پتے گرا دیندا ہے ہر درخت دے پتے ڈگ پیندے پتے ڈگ جاندے اور کونے مونے درخت ہو جاندے نے بڑے اچھے بڑے پھلاں والے درخت وہ پتے انہاں دے چڑھ جاندے اور خزاں آ جائے طوفان آ جائے آندھی آ جائے درخت جیڑا ہے او دے پتے چڑھ جاندے نے پاویں خزاں آیا ہوئے تے پاویں طوفان ہوئے تے پاویں آندھی آئے تے زالہ باری ہوئے کدی کھجور دے پتے بھی ڈگے نے بولو زور نہ کہہ دیو طوفان آ جان آندھیاں آ جان زالہ باری ہوئے کڈے وڈے طوفان آ جان خزاں آ جائے پت چڑھ دا موسم آ جائے کھجور دا پتا تنے دا ساتھ نہیں چھوڑ دا فرمایا مومن دی مانندے جویں کھجور دا پتا کدی تنے دا ساتھ نہیں چھڑ دا ایمان والا بھی ہوئے جڑا تامنے مصطفیٰ نہ چڑھے فرمایا اے مومن دی مانندے او دا ایمان ہوئے او میڈا دین بھی تو تے ایمان بھی تو وہ میڈا دین بھی تو تے ایمان بھی تو میڈا مصحف تے قرآن بھی تو